من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان فی ذلک لذکری لمن کان لہ قلب او القی السمع وہو شہید۔ ایک دفعہ بارگاہ رب العزت دے اندر حمد دا تحفہ پیش کر کے حضور دی ذات اقدس تے ہدیہ درود و سلام پیش کروں۔ بسم اللہ اللہ پاک نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا ان فی ذالک لذکریٰ، بے شک اس وچ نصیحت ہے، لمن کان لہ قلب، اس دے واسطے جڑا ویکھن والا دل رکھدا ہے، او القی السمع وہو شہید، اور قرآن پاک دن سنتا ہے کن لا کے متوجہ ہو کے۔ تو مالک کریم نے انبیاء علیہ السلام دی ذات اقدس دے اتے اپنی کلام نو نازل فرمایا تو 4 کتاباں ہیں، تورات سیدنا موسیٰ علیہ السلام نو عطا فرمائی، اور انجیل سیدنا عیسیٰ علیہ السلام نو عطا فرمائی، اور زبور جڑی ہے وہ سیدنا داؤد علیہ السلام نو عطا فرمائی، اور قرآن پاک آقا صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر دے اتے اس نو اتاریا۔ تو 3 کتاباں اللہ دی ذات پاک نے جو انبیاء علیہ السلام نو عطا فرمائیاں، انہاں دے وچ تحریف ہو چکی، اور اس دے وچ اندے وچ کٹ چھٹ ہو گئی، لیکن قرآن پاک اپنی اصلی صورت دے وچ موجود ہے کہ ذات کریم نے اس کی حفاظت دا ذمہ اپنے ذمہ کرم دے اتے لیا ہوا ہے۔ اِنَّا نَزَّلْنَا الذِّکْرَ، اللہ پاک نے ارشاد فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، بے شک اساں ہی اتاریا اس ذکر یعنی قرآن پاک نو، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اور یقیناً اسیں اس کے محافظ ہاں۔ تو اللہ دی ذات پاک نے قرآن پاک دی حفاظت دا ذمہ اپنے ذمہ کرم دے اتے لیا ہے، کیونکہ حضور تو بعد نبوت کوئی نہیں، نبی ختم، نبوت ختم ہو چکی ہے، اور حضور دی جڑی تعلیم ہے اور حضور دا زمانہ رسالت عبدالآباد تک ہے، اس واسطے وہ دستور اور وہ کتاب الہی جڑا ہر ہدایت دے واسطے بھیجا گیا ہے، اور یہ بندیاں دے واسطے شفا ہے، ہر طرح دی شفا اس کے اندر موجود ہے۔ اخلاقیات تسی ویکھ لو، روحانیات تسی ویکھ لو، معاشرت دے مضمون ویکھ لو، نورانیات، دنیا دے تمام مضامین اس دے وچ جویں جویں کسی نو اللہ پاک عقل اور شعور عطا فرماتا ہے اور علم کھولتا ہے، وہ اس دے واسطے اس دے رستے کھولتے جاتے ہیں۔ اس کی حفاظت دے واسطے اللہ پاک نے فرمایا کہ اساں ہی اس نو اتاریا ہے اور اسی اس دے محافظ ہاں۔ تو بظاہر اس کی حفاظت کا جڑا ذریعہ ہے، اللہ پاک نے قرآن پاک دے حافظاں دے ذریعے اس کی
بظاہر حفاظت فرمائی ہے۔ لکھاں دی تعداد دے اندر بچے ماں باپ قرآن پاک دے پڑھان دے واسطے درساں دے وچ داخل کراندے نے، کئی اپنے بچیاں دے واسطے حفاظ تے قاریاں دا اپنے گھراں دے وچ انتظام کردے نے، اور اگر انہاں نوں آکھو کہ انہاں نوں علم دین تسی پڑھاؤ حفظ دے اتے پھر ناظر قرآن تجوید پڑھ لوے، لیکن انہاں دے دل دی کوئی خواہش ہوندی ہے کہ اسی اپنے بچے نوں حافظ بنانا ہے۔ یہ انہاں دے دل دی اللہ دی ذات پاک نے کا، اور قرآن پاک دی حفظ بہت بڑی فضیلت ہے، بہت بڑا انعام ہے، بہت بڑی نعمت ہے۔ تو جتنی بڑی نعمت ہوئے انہاں اس دا شکر ادا کرنا چاہیے، اور جنی بڑی نعمت ہوئے اُنہ ہی اس نعمت دے زائل ہون دا بھی خطرہ ہوندا ہے۔ تو اس واسطے لکھاں دا یہ پور پیندا ہے، تے جڑے پھر اس نو یاد رکھتے ہیں، جنہاں نو یہ یاد رہندا ہے، جڑے ان دا ادب احترام کرتے ہیں، وہ پھر کئیاں ہزاراں دے واسطے وہ کفارہ بن جاتا۔ اللہ دی ذات پاک نے اس دے وچ اس طرح دا مضمون تو عارف روم اس دے اتے گفتگو کرن لگے نے۔ تسی اکثر بندے کہتے اندے جی صرف پڑھن دا کوئی فائدہ نہیں، انہوں سمجھن دا فائدہ ہے۔ ایک گل بڑی مشہور ہے، اور بندہ فوراً اس تو متاثر ہو جائے، یار گل تو اندی تھی کہ عمل تو اسی نہیں کرتے ہے کہ نہیں، لیکن اس نو تسی یقین دے نال اس گل نو سمجھو کہ جس بندے نے قرآن پاک دا ادب کیتا ہے اللہ دی ذات پاک دے کلام ہون دے ناطے دے نال کہ میرے رب دی کلام ہے، اس نو ناظرے پڑھیا ہے، اس دی تلاوت کیتی ہے، اس دا ادب کیتا ہے اس واسطے کہ میرے رب دی یہ کلام ہے، اور جنہاں نو اللہ دی ذات پاک نے اس سمندر دے وچ ٹبیاں مارن دا طاقت عطا فرمائی ہے وہ بھی، لیکن قیامت والے دن انشاءاللہ العزیز کوئی بھی محروم نہیں رہ سکتا ہے جس دے دل اور اس دا ناتا انسان دے دل دے نال ہے۔ تو اللہ پاک نے فرمایا کہ قرآن پاک میں ہدایت اور نصیحت ہے اس دے وچ، لیکن اس انسان دے واسطے جس دا دل ہے، جس دا کی ہے دل ہے، تو دل دا ہونا بڑا ضروری ہے، اور دل اس وقت تک دل نہیں بنتا جس وقت تک اس دے وچ تصدیق دا نور نہ آ جاوے، اور جس وقت اس دے وچ تصدیق دا نور آ جاوے تے اس دل دا پھر دھیان، اس دل دا پھر خیال، اس دل دی توجہ، اس دل دی سوچ اور فکر ہمہ وقت اپنے مالک حقیقی دی طرف رہندی ہے۔ تو فرمایا کہ اس دے وچ نصیحت ہے کنہاں دے واسطے؟ جنہاں دے دل ہے، ایک گل۔ دوسری گل ہے کہ جویں زمین دے کماں دے واسطے بندہ صحبت اختیار کرتا ہے نا، اگر تاجر ہے تو اس دی بیٹھک تاجر دے نال ہوے گی، اگر ڈاکٹر ہے تو اس دی توجہ اپنے طرح ڈاکٹر دے نال ہوے گی، انجینئر ہے تو وہ دوست سے جائے گا، زمیندار ہے تو وہ زمیندار دے نال بیٹھک رکھے گا۔ دنیا دے جننے بھی کام نے تو ہر آدمی اپنی دوستی دے واسطے، صحبت دے واسطے اس آدمی نو تلاش کرتا ہے جڑا اس پیشے دا ہوئے، اور اس دے نال اس دے دل دا خیال اور گلاں باتاں ہمہ وقت وہ کرتا ہے۔ اسی طرح جس انسان نو اپنے دل دی اصلاح دی ضرورت ہے، اللہ دی ذات پاک دی محبت دی ضرورت ہے، اس دے دل دی ضرورت ہے، روح دی ضرورت ہے، خدا دی ذات پاک انسان دے روح دی ضرورت ہے، تو وہ انسان تلاش کرے گا انہاں بندیاں نوں جڑے اللہ پاک دی ذکر فکر چ مصروف نے، اللہ دی ذات پاک دی ذات دے متعلق انہاں دا عقیدہ جڑا ہے وہ محبت اور الفت والا ہے، توکل ہے، خضوع ہے، خضوع ہے، عبادت دیاں ساریاں قسماں ہیں، خدمت خلق ہے،
اللہ دی ذات پاک دی کبریائی نو وہ جانن والا ہے تو ہمیشہ صحبت اس انسان دے نال رکھے گا جس دے نال اس دے دل دی اصلاح بھی ہوئے گی، اور جویں فصل دے واسطے پانی دی ضرورت ہے اسی طرح دل دے واسطے بھی صحبت دی ضرورت ہے اس بندے دے نال جن دے خیالات پاکیزہ اور خیالات محبت والے ہون گے۔ تو اس ناطے دے نال عارف روم اس تے گفتگو کرن لگے نے، پہلے اس تو پھر اس تو بعد قرآن پاک، اور بڑے غور دے نال تسا سننا ہے جی۔ گایا زندہ کے بعد مردان نشید، اے خونہ کا مرد کز خود رستہ شاہ، روستا شده در وجود زنده پیوسته شده اے خونہ کا مرد کز خود رستہ شد، بہت ہی قابل مبارکباد ہے وہ شخص جڑا خودی دے کولوں نکل گیا، جڑا تکبر دے کولوں نکل گیا، انانیت دے کولوں نکل گیا، آکڑ دے کولوں نکل گیا، اور ہر فانی چیز دی طلب دے کولوں اس دا دل پاک ہو گیا۔ تو فرماندے نے کہ مبارکباد دے دا وہ شخص جس دے اندر تکبر دی جگہ دے اتے عاجزی آ گئی ہے، ریاکاری دی جگہ تے اخلاص آ گیا ہے، خشوع خضوع آ گیا ہے، خدا دی ذات پاک دی محبت دا فیضان اس صورت چاہیا کہ خدا دی عزت و تکریم کبریائی نو جس وقت انہیں تسلیم کیتا ہے تو خدا دی ذات پاک دی مخلوق دی ساری عزت اور توقیر نو جانن لگ پیا ہے۔ بندے تا بندے نے، حیوانات تک، حشرات الارض تک وہ سمجھدا ہے کہ میرے خالق دی مخلوق ہے اور اس نو میں تنگ نہیں کرنا۔ تو فرماندے نے در وجود زندہ پے وسطہ شد کہ کسی زندہ وجود دے نال وابستہ ہو گیا۔ تو جناب فرماندے نے کہ وہ انسان کہ مبارکباد دا مستحق ہے کہ اس دیاں تمام روحانی بیماریاں جڑیاں نے وہ ختم ہو گئیاں نے اس واسطے کہ زندہ دل والے انسان دے نال اس دا تعلق پیدا ہو گیا۔ اس دا کی پیدا ہو گیا ہے؟ تعلق پیدا ہو گیا ہے۔ ایک قول ہے تو دستے نے اللہ دی ذات پاک دی مناجات تے کبریائی دا ذکر کرتے آیا، وہ لکھتے نے کہ اے مالک کریم، میں تیری کبریائی نو نہیں بیان کر سکتا، میرے کول الفاظ نہیں کہ جن دے نال میں تیری مناجات کر سکا، لیکن کوشش اتنا ہی عرض کر سکنا کہ جیڑا تیری کبریائی نو جانن والا ہے تے انہوں اندہ پتہ لگ گیا ہے، فرماندے نے ساری دنیا دا ذلیل ہوئے، ساری دنیا دا کمتر ہوئے، سب دے نالوں ہیج ہوئے، تیری کبریائی نو جاندا ہوئے، تیری ذات وہ ذات ہے کہ بادشاہاں دے سر تو دے قدماں دے وچ نوا دینا۔ تو سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ حبش دے حبشی، لیکن آقا صلی اللہ علیہ وسلم دے دستے بے مثل تے جس وقت ایمان نو قبول فرمایا تے انہیں دا نصیب جاگیا تو سیدنا عمر فاروق جنہ تیاں ملکاں نو سدھیاں کر دیتا، اٹھ کے تے فرما دے نے عرض کرتے نے کہ سیدنا بلال تسی ساڈے سردار تھے۔ رومی فرما دے نے کہ اے راہ محبت ہے، راہ محبت دے وچ ایتھے ناز محبوب دے سامنے نیاز مندی چلدی ہے، ایتھے ناز اور نخرا نہیں چلتا۔
تو فرما دینے کہ جس انسان نے خودی دی بجائے آکڑ دی بجائے تکبر دی بجائے جھکنا سیکھ لیا ہے، نیاز مندی سیکھ لی ہے، عاجزی سیکھ لی ہے اللہ دی ذات پاک دی محبت دے راہ دے وچ، فرما دینے وہ کسی زندہ دے نال جس وقت پیوستہ ہو گیا ہے تے فرما دینے وہ مبارکباد دا مستحق ہے۔ کس دا مستحق ہے؟ مبارک باد۔ جی کے بعد مردہ نشست مردہ گشت و زندگی از وی بجست وائے آ زندہ کے بعد مردہ نشست، فرماندے نے کہ وہ انسان کہ جس دا دل فطرتاً تا انہوں زندہ پیدا کیتا گیا، کیونکہ الستو بربکم دا جڑا وعدہ ہے وہ ہر دے وچ وہ نور موجود ہے، اور ایڈی سچی اور پکی گل ہے کہ میرے مالک کریم نے فرمایا کہ میرا تہاڈا ایک عہد ہویا ہے کہ میں تانوں حکم فرمایا، پوچھا الستو بربکم، کیا میں تہاڈا رب نہیں؟ تے تساں ساریاں عرض کیتی کالو بلا کہ تو ساڈا کی ہیں؟ رب ہیں۔ تو رومی فرما دے نے کہ او علادہ او وعدہ الست جڑا انسان دے قلب اور روح اور دل اور اس دے وچ تمام موجود ہے، کہ ہزاراں نعمتاں، ہزاراں سکھ، ہزاراں قسم دیاں چیزاں دے باوجود زندگی پر سکون نہیں ہو سکتی جس وقت تک کہ اس دے دل دا منہ اللہ دی ذات پاک لے نہ ہوئے۔ اور نصیحت ہی ہے الا بذکر اللہ تطمئن القلوب، کہ جدوں بھی دلاں نوں سکون آیا میری ذات دے نال آنا ہے، میری یاد دے نال آنا ہے، سمجھتے ہیں؟ تو فرمایا کہ جس نو الوعدہ الست دی آواز ان دے کنا دے چنی نہ پئی، ایسی زندہ صحبت اس دی کس دے نال ہوئی کہ عالم کثرت دے اندر آ کے اس نے عالم اسباب نو ہی جانن والے دے نال صحبت کر لئی اور مسبب الاسباب تو بے خبر ہو گیا۔ فرما دے نے زندہ پیدا ہویا سی تے کی ہو گیا ہے؟ مردہ ہے۔ اور اس زندے دے اتے افسوس ہے کہ جن نے اپنی حیات نو ختم کر لیا ہے۔ جس وقت تسی ویکھو تو انہاں دی گفتگو دے اندر کی ہوئے گا کہ ہمیشہ دنیا دی گل ہی ہوئے گی، جس وقت ہماں وقت اسے پاسے دا خیال ہوئے گا، اسے پاسے دا طریق ہوئے گی، اسے پاسے۔ مولانا روح فرماندے نے کہ ایک بندہ گوشہ نشین ہے تے خاک دے اتے بیٹھا ہویا ہے تے مزدوری کردا ہے تے ریڑھی فروش ہے، لیکن اللہ دی ذات پاک دے نال اس دی محبت اور الفت ہے کہ وہ شاکر ہے اپنی قسمت دے اتے کہ جو میرا نصیب میرے رب نے فرمایا صبر شکر کردا ہے۔ تے دوسرا بندہ باغ دے وچ بیٹھا ہے، ہواواں چلدیاں پیاں نے، خوشبوواں آدیاں پیاں نے، پھل لگے کھڑے نے، ویکھ ویکھ کے تے غمگین بیٹھا ہے، اور غم اس گل دا ہے کہ اس سال پھل گیا تے اگلے سال پھر پتہ نہیں نہ پھلے گا تے پھر کی بنے گا، اسے روڑے رومی فرماندے راہ لذت ازبروں نزدروں، راہ لذت ازدروں نہ ازبروں، کہ جدوں بھی تینوں لذت اور سواد آیا تینوں اپنے اندروں آنا ہے، باہروں نہیں ہو آنا۔ باہروں جیڑی شے آندی ہے ان دے نال بڑی لطف آندا ہے نا، انسان نو کوئی بھی چیز ملے، اولاد دی صورت وچ ملے، مال دی صورت وچ ملے، عزت و شہرت دی ملے، ایک لا دن، لیکن جیڑی چیز آدر آ گئی ہے وہ کیونکہ زوال پذیر ہے، انہیں ہمیشہ تو رہنا کوئی نہیں، کہ ایک حال تے تو کوئی شے بھی نہیں رہ سکتی، خود انسان دی شکل و صورت ایک حال تے نہیں رہندی ہے گی۔ تو
جس وقت وہ حال دوبارہ عروج تو زوال دی طرف آئے گا تو پھر وہ پریشان ہوئے گا، کیونکہ ہر شے دا آنا جڑا خوشی ہے، جانا ہوندا غمی ہے، جو کچھ بھی ہوئے گا۔ تو رومی فرماتے راہ لذت از درو نازز بنو کہ دانا انداز بنو، جدو بھی اکھے آئی نا لذت تینوں لطف آوے گا، تینوں اپنے دل دے وچوں آوے گا، اندروں تینوں آوے گا، جیڑا تینوں باہروں آوے گا نا ابل ہی دان دجستنے کسرو حسو، اکھے تو محلہ تے ماڑیاں دے وچوں اگر اس نو تلاش کرے تینوں نہیں مل سکتا، بے سکون پھر دینے، جنہ سارا کچھ اپنا گوا دیتا تے گوان تو بعد بھی خوش رہے۔ سیدنا ابراہیم علیہ السلام نے اپنے دستے مبارک دے نال اپنے بیٹے نو ذبح فرمایا اور اپنے وجود مبارک نو اپنے اکھاں دے نال چیخا دے واسطے تیار کیتا تے پھر بھی مطمئن کھڑے نے۔ ایاک نعبد و ایاک نستعین، یہ معلم ہیں انبیاء علیہ السلام جنہاں نو حضور اللہ پاک نے اپنی محبت دے واسطے الستو بربکم دی یاد دے واسطے بھیجیا ہے کہ انہاں نو یاد کرانا ہے تساں جا کے، اور اپنے عمل دے نال یاد کرانا جے کہ انہاں نو دسنا ہے کہ راہ محبت کیسی ہوندی ہے، اور راہ محبت دے وچ ناز دے سامنے نیاز کی ہے، کس کے کیڑے کام نے نیاز مندی دے جڑے تساں انہاں نو سکھانا تے دسنا یہ کرن کہ محبوب دے سامنے ناز نہیں چلدا، کی چلدا ہے نیاز۔ تو فرمایا کہ وائے آ زندہ کے با مردہ نشست، افسوس ہے اس زندہ دے اتے جیڑا مردے دے نال جا بیٹھا، مردہ گشتو زندگی از وائے بجست، کہ مردہ ہو گیا اور زندگی ان دے ہتھوں نکل گئی ہے، زندگی اس دے ہتھوں نکل گئی۔ جی چوں تو در قرآن بگورے خطی باراوانے انبیاء آمیختی جناب فرمانے نے چود در قرآن حق بگریختی، جس وقت کہ تو قرآن پاک دی پناہ دے وچ آ جاویں گا، قرآن پاک دی پناہ دے وچ آ جاویں گا تو پھر اس دا کہ فائدہ کی ہوئے گا، جس وقت تو اپنے دل نو وابستہ کرے گا اللہ دی ذات پاک دی پاک کلام دے نال جڑی میرے آقا صلی اللہ علیہ وسلم دے قلبے اتر دے اتے اتاری گئی ہے۔ تو اے حضور نو کلام اللہ جڑی عطا ہوئی ہے، ایک کتابی اللہ پاک نے حضور دے دل دے اتے اس نو اتاریا۔ جس وقت تیرا دل اس قرآن پاک دے نال مانوس ہوئے گا تو وہ دولت تینوں ملنی شروع ہو جاوے گی۔ کی شروع ہوئے گا تینوں؟ اللہ دی ذات پاک دی ذات دے نال ساریاں چیزاں تو وابستہ کر لوے گا۔ تو فرما دینے کہ جس وقت قرآن پاک دے پڑھا دے وچ تو آویں گا نا، تینوں شوق اس تے پڑھن دا، اس تے سمجھن دا، اس تے مضامین نو اپنے دل دے اتے لاندا، دل دے تک این پارا اے حقیق بنامے تو کندا شد، کہ ایک حقیق دا ٹکڑا جڑا ہے میں تیرے نا دے واسطے رکھیا ہے، دے تے ہور کوئی لفظ آ نہیں سکتا۔ فرما دے نے جس وقت قرآن پاک دی تو پناہ دے وچ آویں گا تو کی ہوئے گا؟ باروانے انبیاء میختی، اکھی انبیاء علیہ السلام دی روحاں دا تیرے اتے اثر ہوئے گا کہ وہ سبق تینوں یاد آن لگ پوے گا۔ کی آوے گا تینوں؟ فیضان حضور دا، فیضان تیرے دل دے اتے آوے گا، سمجھ لگی عاجزی آوے گی، ادب و احترام آوے گا، سلیقہ تے طریقہ آوے گا۔ بھی کیڑی گل میں آکھنی ہے اللہ پاک دی بارگاہ تے کیویں کر کے آکھنی ہے، کیویں کر، دیکھو مالک کریم نے ارشاد فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ،
وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ اللہ پاک نے فرمایا اسا نازل کیتا قرآن دے وچ وہ چیزاں جہاں باعث شفا ہیں کہ قرآن پاک دے وچ اسی جڑا کوئی ذکر کیتا وہ باعث شفا ہے۔ ویسے جڑی قسم دی بھی تیری بیماری ہوے گی، تیری الجھن ہوے گی، تیری تکلیف ہوے گی، جڑی رکاوٹ ہوے گی، ان دے پناہ دے وچ رومی آکھدے نے انشاءاللہ ساریاں بیماریاں دے واسطے شفا بن جاوے گا۔ کی بن جاوے گا؟ لیکن اے میرے آقا دے قلب اطہر تے اتاریا گیا ہے اور حضور نو معلم فرمایا گیا ہے۔ قرآن پاک دے معلم کون ہیں؟ تو معلم حضور دی ذات ہے۔ تو جس وقت تک آقا صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ اقدس دے نال وابستہ نہ ہوئے گا یہ تعلیم نہیں آ سکتی۔ یہ تعلیم ادب احترام کریں گا، حضور صلی اللہ علیہ وسلم دی بے مثل تعلیم نو سمجھن دی کوشش کرے گا، جے نصیب چنگے ہوئے تو نصیب آ جاوے گا۔ تو فرمایا کہ یہ شفا ہے، باعث شفا ہے دی شاید اور کی فرمایا وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اور سرامہ رحمت اہل ایمان دے واسطے کہ اہل ایمان جس وقت ان دے نال وابستہ ہوندے نے تو انہاں نو اللہ دی ذات پاک دیاں رحمتاں دا نزول ہون لگ پیندا ہے۔ کی ہوندا ہے؟ رحمتاں نو سمجھن لگ پیندے نے بھی میرے تے میرے مالک کریم دی کی ہے، یہ سراپا رحمتاں ہے، سراپا۔ ہاں، وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا، ظالم دے واسطے اندے چ خسارہ ہی خسارہ ہے۔ تے ظالم کون ہے؟ جنوں دل دا حیات نہیں نصیب ہوئی۔ سب تو وڈا ظالم وہ ہوئے کہ جنوں اپنے آن دا اپنے وہ جس نو دل دے وچ وہ نور ایمان نہیں، وہ سب تو وڈا ظالم ہے۔ تو فرماندے نے ظالم دے واسطے خسارہ ہے، مومن دے واسطے قرآن پاک دا تعلق اس دی پناہ دے وچ آنا رحمت ہے اور شفا ہے۔ وہ کی ہے؟ وہ شفا ہے اور رحمت ہے۔ جی اے دیکھو رومی فرماندے نے انبیاء علیہ السلام دا طریق سنو بھی کی طریق ہے۔ میں قرآن پاک چ ذکر کرنا ہوں۔ قرآن پاک نے اور رومی نے فرمایا نا کہ انبیاء علیہ السلام کے نال تیری وابستگی تینوں پتہ لگے گا کہ حضور صلی اللہ علیہ وسلم کی سکھانے واسطے آئے نے، اور جملہ انبیاء نو مرنا خراج تحسین پیش پہ کرتے ہیں نا۔ جناب فرماندے نے رومی فرماندے نے پیش یوسف نازش و خوبی مکن۔ حکیم سنائی نے فرمایا، حکیم سنائی نو مولانا روم حکیم الہی لکھتے نے، فرماندے نے اگر بڈھا ہو گیا ہے تو حکیم الہی دے کول چلا جا، جوان ہو جاوے گا، اگر مردہ ہے تو زندہ ہو جاوے گا، جیڑی وہ دل دی زندگی حیات ہے۔ تو فرماندے نے پیش یوسف نازش و خوبی مکن، اگر سیدنا یوسف علیہ السلام دے سامنے بہ کے کوئی بندہ اپنا ناز نخرہ وکھاوے، فرماندے نے کہ اکھ چچی ہوئے تے نخرہ کرن لگ پوے، کوئی اندے لے ویندا ہے بندہ؟ نہیں نہ ویندا۔ فرماندے نے کہ ناز اسے نو ہی پھبدا ہے جن دے وچ ناز والا حسن ہوئے فیوز پا۔ تو فرماندے نے پیش یوسف نازش و خوبی مکن، کہ یوسف صدیق دی بارگاہ دے وچ اگر تینوں جان دا حسین دی جان دا تینوں اتفاق ہو جاوے تے اوتھے خود ستائی نہ کریں، ناز نخرہ نہ کریں، کہ کی کرنا چاہیے ہے؟ جز نیاز و آہ یعقوبی مکن، اگر سیدنا یعقوب علیہ السلام دی طرح آہواں تے نیاز مندی سکھ ہے تا یوسف دا تینوں پتہ لگے گا۔ دیکھو نا اسی عبادت کرنے ہیں نا، تو عبادت کر کے تے پھر بندہ تکالیف تو آندیاں رہندیاں نے، آزمائشاں آندیاں رہندیاں نے، سکھ بھی آندا ہے، دکھ بھی آندا ہے، خوشی بھی آندی ہے، غمی بھی آندی ہے، نشیب و فراز نے زندگی دے وچ، عروج بھی ہے، زوال بھی ہے، کیونکہ مقام فنا ہے، رہن والی تے جگہ ہی نہیں ہے گی، تے کوئی شے بھی اپنی حالت ایک دے اتے تا رہندی نہیں سوا اللہ دی ذات پاک دے پاک تعلق تو حضور دے جنہ دا قائم ہو گیا ہے
بس انہوں نے دوسری تمام چیزاں دے کولو دل آزاد ہو گیا ہے. جسم دے وچ رہندا گریا ہویا لیکن انہاں دا دل آزاد رہندا. دل دے نیڑے کوئی چیز انہاں دا دل ہر ادائے یار دے اوتے شکرانہ تے نذرانہ پیش کرتا ہے. تو فرمایا پیش یوسف نازش و خوبی مکن جز نیاز و آہ یعقوبی مکن. کہ سیدنا یوسف صدیق دی بارگاہ دے وچ ناز نخرا نہیں چلدا، نیاز مندی یعقوبی چلدی ہے. کہ سیدنا یعقوب علیہ السلام یوسف صدیق دی محبت دے وچ آواں بھردے ہوندے سن. تو نمازاں، روزے، حج، زکوٰۃ اے دینی تے عبادت فرضی ادا کرنی یا نفلی، تے پھر انہوں دل دے اندر خیال کرنا کہ مینوں بہت کچھ نصیب ہویا ہے تے میں بڑی محنت کرنا وا پیا. جملے بندے کو نکل جاندے نے بھی بڑی محنت کرنا. رومی فرما دے نے کہ اللہ دی بارگاہ دے وچ سجدہ ریزی جڑی انہیں تینوں نصیب کیتی ہے خود اس دا احسان ہے. تے او دے سامنے کہ عاجزی کر کے پھر کہ ناز نخرا پیا کرنا ہے بھی میں بڑا محنت کرنا وا. فرما دے نے کہ اے حسینہ دے سامنے یہ کام جو ساریاں دا خالق ہے، حسنہ دا خالق ہی خدا دی ذات ہے. کہ عبادت تا نیاز مندی دے واسطے سی، تینوں کہ اس خود ستائی واسطے تا نہیں آکھیا بھی تو گن گن کے پیا دسے بھی میں فلانے نے کیتا چاہو نے مینوں چک کیتا میں انہوں چک. جناب فرما دے نے نہیں، یہ عبادت دے مضمون دے چیز خلاف ہے. تا دم عیسیٰ ترا زندہ کند، کہ اگر نیاز مندی کریں گا تو سیدنا عیسیٰ علیہ السلام مردے نو زندہ کر دے سن. فرما دے نے ہو سکتا ہے کہ جس وقت تک نیاز مندی دے وچ آوے گا تو کوئی زندہ کرن والا میں تینوں مردے نو زندہ کر دے. در بہاراں کیش و سرسب سنگ خاک شوتا گل بروید رنگ رنگ. دیکھیں موسم بہار اثر کر دیئے لیکن پتھر دے اتے اثر نہیں ہوندا. پتھریلی زمین دے اتے او اثر، ہاں پتھریلی زمین دے وچ بھی تسی درخت اگے ہوئے ویکھو گے نا، ان دے وچ بھی خاک دی آمیزش ہوئے گی. کی ہوئے گی؟ تو کئی آدھے بھی پہاڑ بڑے سر سبز نے، ان دے وچ خاک دی کچھ آمیزش ہوندی ہے. جڑے پہاڑ ہی پہاڑ پتھر ہی پتھر ہے نا، ان دے تے بہار اثر نہیں. فرما دینے کہ پتھر نہ بن خاک بن جا تاکہ تیرے وچوں کہ رنگ برنگے پھل اگ پین. سال ہا تو سنگ بودی دل خراش، کئی سال کہ تو پتھر ہو کے گزریا ہے، تیرے تے وقت گزریا ہے کہ پتھر دل ہو گیا ہے تو تے پتھر تے طرح تیری زندگی گزری ہے. سخت تر سخت سخت تر آزمورا یک زمانے خاک باش. کہ حکیم سنائی فرما دینے کہ تھوڑا جی گل میری بھی ازما کے ویخ، کہ عاجز ہو کے ویخ بھی اتھے کی نکلتا ہے. عاجز ہو کے بھی اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ عبادت غایت تسلل دا نا ہے. عبادت کندہ نا ہے کہ مومن دا او فعل جڑا خدا دی رضا دے واسطے اخلاص نال کیتا جاوے اس نوں عبادت آکھیا جائے. کی آکھیا جاندہ ہے؟ اس نوں عبادت ہوندا. تو فرما دے نے کہ قرآن پاک دے بھی شفا ہے، رحمت ہے، اور اس نوں بیماریاں دی شفا دے واسطے. ہر بندے دی بیماری مختلف ہے نا، بندے دی بیماری جسمانی بھی ہے تو روحانی بھی ہے. بے حیائی بھی ایک بیماری ہے، حیا بھی ایک شفا ہے. تو فرمانے نے کہ شفا بھی اس کے اندر موجود ہے، اور میں ایمان والیاں دے واسطے اس نوں رحمت بنا کے بھی بھیجا ہے. جس وقت تو دائرہ ایمان دے وچ شامل ہوندا ہے تو مشرک دے اتے بھی جس وقت تو ایمان دا نور آندا ہے تو ان دے واسطے بھی یہ شفا بن جاندا. کی بن جاندا ہے؟ شفا. جی ہست قرآن
مست قرآن حال ہائے انبیاء فرماتے نے کہ انبیاء علیہ السلام دے وچ اللہ دی ذات پاک نے انبیاء علیہ السلام دے حالات نو ذکر فرمایا. اللہ پاک دی بارگاہ دے وچ دعاواں دا ذکر ہے کہ موسیٰ علیہ السلام نے عرض کی، نوح علیہ السلام نے عرض کی، سیدنا ابراہیم علیہ السلام نے عرض کی، سیدنا زکریا علیہ السلام نے کی عرض کی تھی، میرے آقا صلی اللہ علیہ وسلم نے. تو فرماتے نے کہ قرآن پاک دے وچ انبیاء علیہ السلام دے احوال نو خدا نے خود بیان فرمایا کہ میرے زکریا نے مینوں اس طرح آکھیا، نوح علیہ السلام نے مینوں اس طرح عرض کیتی ہے، موسیٰ علیہ السلام نے میری بارگاہ دے وچ عرض کیتی ہے. تو فرمایا کہ قرآن دے وچ انبیاء علیہ السلام دے احوال دا ذکر کیتا گیا ہے. ایک ہی نے ماہیان بحر پاک کبریا ایک محبت دا پاک سمندر ہے جس دے وچ انبیاء علیہ السلام تیراکی پہ کرتے ہیں. کی پہ کرتے نے؟ تیراکی پہ کرتے نے. یہ اگے سارا مضمون آندا پیا، میں تانوں عرض کرنا وا، سنو بھی کی احوال کیویں اللہ پاک نے ذکر کیتے. قرآن پاک اعوذ باللہ من الشیطان الرجیم کاف ہا یا عین صاد ذکر و رحمت رب کا عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک رب شقیا. اللہ پاک دی بارگاہ دے وچ سیدنا زکریا علیہ السلام دی دعا دا ذکر کیتا گیا، منگن دا طریقہ دسیا گیا ہے. میرے رب نے فرمایا کہ میرے زکریا علیہ السلام نے میری بارگاہ دے وچ گفتگو میری بارگاہ چ عرض کیتی. فرمایا کاف ہا یا عین صاد ذکر و رحمت رب کا عبدہ زکریا، اے ذکر ہے آپ دے رب دی رحمت دا جو اس نے اپنے بندے زکریا دے اتے فرمائی. اللہ پاک نے فرمایا میں اپنے عبد خاص زکریا علیہ السلام دے اتے رحمت کیتی ہے تے میں اوندا تانوں ذکر دسن لگا وا. اذ نادا ربہ ندان خفیہ کہ جدوں انہاں پکاریا اپنے رب نو ہولی ہولی چپ کے عاجزی نال. ناز والے نیاز کیا جانے. تو میری بارگاہ ناز دے وچ آواز اچھی کر کے نہیں عرض کیتی، بڑے مدھم انداز دے وچ عاجز ہو کے خوش ایستا چپ کے میری بارگاہ چ انہاں اپنے دل دی گل کیتی. قالا رب انی واہن العظم منی، عرض کیتی کہ اے میرے رب میری حالت ہے کہ کمزور تے بسیطہ ہو گئیاں نے میریاں ہڈیاں. پہلے اپنی جسمانی کمزوری دا ذکر کیتا کہ میریاں ہڈیاں کمزور ہو چکیاں نے. واشتعل الراس شیبم، اور بالکل سفید ہو گئے نے میرے سر دے وال بڑھاپے دی وجہ تو. ولم اکن بدعائک رب شقیا، تو میرے مالک کریم یہ تو میری حالت ہے جیڑی میں عرض کیتی ہے تے اج میرا جیڑا تیرے تے کرم میرے تے تیرا کرم ہے وہ ہے کہ اج تک اس طرح نہیں ہویا کہ میں تینوں پکاریا ہوئے تے تو مینوں نامراد لٹایا ہوئے. تو مینوں نامراد اج تک تیری بارگاہ وچ میں کدی نامراد نہیں گیا، میں اپنی مراد نو پا کے گیا ہاں. یہ تیرے کرم دا تسلسل ہے میرے دے نال. اور اپنی تمام حالت نو ذکر کر کے تے پھر فرمایا عرض کیتی وَإِنِّي خِفْتُ الْمَوَالِيَ مِنْ وَرَائِي وَكَانَتِ امْرَأَتِي عَاقِرًا وَهَبْ لِي مِن لَّدُنكَ وَلِيًّا. فرمایا کہ میں ڈرنا ہاں کہ میرے تو بعد میرے دین نو اے جڑے میرے رشتے ضائع نہ کر دیں. کہ نہ کر دیں ضائع. تو میں ڈرتا ہوں اپنے بے دین رشتہ داروں سے کہ وہ میرے بعد ضائع نہ کر دیں، یہ دین نو کی کرنا دیں ضائع نہ. اور ومراتی آکے، اور میری بیوی جڑی ہے وہ بانجھ ہو چکی ہے، اولاد دی اتھے کوئی بظاہر صورت کوئی نہیں کہ میری جسمانی حالت ہے انہاں دی جسمانی حالت ہے. تو پھر اس کے باوجود کہ بے سر و سامانی اپنے عروج تے پہنچ گئی ہے تے اج تک میں نامراد تیری بارگاہ چوں نہیں گیا.
تو پھر کی فہب لی من لدنک ولیہ، مینوں کوئی اب میرا ولی تے وارث عطا فرما دے، کی کر دے میرا ولی عطا فرمایا یارے سنی و یارے سمن آل یعقوب، کہ جیڑا وارث ہوئے میرا اور وارث بنے یعقوب علیہ السلام دے خاندان دا، واجعلہ رب ردیہ، بنا دے انہوں اے رب پسندیدہ سیرت والا، کہ انہوں پھر اے ہی نہیں کہ بیٹا ہی دینا ہے، انہوں اس ساڈی وراثت جیڑی تو دیتی نبوت دا وارث بنا دے، کہ بنا دے۔ رومی کی فرما دے پینے، ٹائم تھوڑا رہ گیا، رومی فرما دے نے کہ قرآن پاک جڑا ہے یہ انبیاء علیہ السلام دی تاریخ تینوں دستا ہے، حالات وہ بیان کرتا ہے جڑے رب کریم نے انہاں دے حالات نو بیان کیتا ہے۔ ہر کوئی آخدا نا میں سیرت تے لکھنا پہ، مگر قرآن پاک وہ ہے کہ جیڑی خود رب نے اپنے نبیاں دی سیرت نو بیان فرمایا۔ تو رومی فرما دے نے ہست قرآن حال ہائے انبیاء، کہ قرآن پاک انبیاء علیہ السلام دے احوال ہیں، ماہیان بحر کبرے، بحر پاک کبریا، جیڑا اللہ دے پاک دریا دے بحر سمندر توحید دے سمندر دے وچ تیراکی کرتے پئے ہیں جی۔ قرآن پذیر انبیاء ور بخانی و نئی قرآن پذیر، فرما دے نے تو قرآن پاک پڑھنا تا ہے لیکن عمل تیرا کمزور ہے، تو اندے تے عمل نہیں کر سکدا، تو فرما دے نے پڑھنا بھی نہ چھاٹا، پڑھی رکھ سو، کی کر پڑھی رکھ سو۔ اور اے تیرا جڑا پڑھنا ہے کی ہوئے گا، انبیاء و اولیاء را دیدہ گیر، اللہ دی ذات پاک نے نبیاں تے ولیاں دا دیدار سمجھی ہے، کیونکہ وہ ذکر جو انہاں دا سارے انہوں کی سمجھی دیدار سمجھی۔ فرما دے نے کہ انہوں پڑھنا تے عمل تیرا کمزور ہے، کمزور عمل دے واسطے کہ پڑھنا نہ چھٹیں، جیسے لے کہ سونی شاہ نو ویندا رہے گا نا تے اللہ پاک دا کرم تیرے تے بھی ہو جائے گا، سمجھ بھی آ جائے، سمجھ بھی بھائی اگے پڑھن والی بڑی سنیا ہے لیکن ٹائم بہت تھوڑا رہ گیا ہے۔ اللہ پاک سانو اپنی محبت نصیب فرماوے۔